قبول فرماوے۔ جناب بھائی محمد فاروق میروی صاحب بھائی جان تسی تشریف لایا ہو مسجد وچ ہے جگہ بیٹھ کے ادب دے نال، کیونکہ گڈی تو تسا باہر کھلے ہو تے گڈی دے وچ آ جاؤ، ہو سکدا کہ اس ٹائم گڈی مدینے اپڑ جاوے۔ جڑے خوش بیٹھے ماشاءاللہ وہ بھی سبحان اللہ، آ جاؤ بھائی جان جگہ پہ کھڑے رہو، محفل دے اندر تشریف لایا۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ماشاءاللہ بڑی دنیا بڑے محبت والے لوگ نبی دی ذکر وچ آئے ہیں، تو میں سب نو سلام پیش کرنا تے نال مبارکباد بھی پیش کرنا کہ الحمدللہ نبی دی ذکر وچ سرکار نے سانو قبول کیتے۔ جگہ تنگ تھی دیئے، مجمع کا بڑا وسیع ہے، بہت ساری مبارکباد آج دی تمام انتظامیہ کو، اہل چک کو، چھوی چک دے تمام احباب کو جنہوں نے نبی دے ذکر دی یہ محفل سجائی، اللہ پاک زہرہ دے بابے دا صدقہ یہ خرچ کیتا، یہ محفل سجائی، اللہ اپنے بارگاہ وچ قبول فرمائے۔ اور جڑے جڑے بندے جتھوں آئے ہو، جڑی جڑی آس مراد دل وچ لے کے آئے ہو، اللہ حسنین دا صدقہ آسا مراد پوری فرمائے۔ گل رکیب محفل بڑی خوبصورت نقابت فرما رہے ہیں، گل ہوں گی محبوب کی محفل کو محبوب سجاتے ہیں، آتے ہیں وہی جن کو سرکار بناتے ہیں۔ میرا آنا ہے تو بڑا مشکل، میں اسلام آباد سے، میں 6:30 سے 7 کے درمیان موٹر وے اسلام آباد چڑھے، اتنے پہنچا ہے الحمدللہ۔ اللہ کرے یہ حاضری قبول ہو جائے۔ ایک باری محبت دنال ذوق دنال سارے درود شریف کا نظرانہ پیش کرو۔ یہ محبت نال اگر تسی یہ درود شریف انج پڑھ دیو محبت نال پھر بڑی گل ہے، اچھی اچھی طرح پڑھو درود شریف۔ اللہ کرے جڑا اچھی سبحان اللہ پڑھے وہ دی فصل وچ برکت پے، وہ دی عمر دی برکت پے۔ صلی اللہ علیہ یا رسول اللہ، وسلم علیہ یا حبیب اللہ علیہ یا رسول اللہ۔ تسی ویکھ لو اشتہار تے پھر میں حاضری پیش کر لوں۔ وہ نقیب محفل نو اشتہار دے رہے ہیں، تسی تہاڈی توجہ ادھر ہو گئی ہے۔ نبی دے ذکر تو بعد تے کوئی چیز نہیں، نبی دے درود تو بعد تے کوئی چیز نہیں۔ جدا اس گل تے ایمان ہے آکے سبحان اللہ، سجا ہاتھ بلند کر کے آکے سبحان اللہ۔ یا رسول اللہ یا رسول اللہ، آکھو یا رسول اللہ، یا حبیب اللہ۔ اپنی آس نو دل وچ پا کے سرکار نو صدا دیو، یا رسول اللہ، یا حبیب اللہ۔ یا رسول اللہ،
وسلم علیکہ یا حبیب اللہ وسلم علیکہ یا حبیب اللہ میرے تو آپ ہی سب کچھ ہے یا رسول اللہ حبیبی یا رسول اللہ میرے تو آپ ہی سب کچھ ہے یا رسول اللہ میں جی رہا ہوں زمانے میں آپ ہی کے لیے میں جی رہا ہوں زمانے میں آپ ہی کے لیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ لجپال زمانے دا لجپال زمانے دا صدقہ کھانے جندہ جندہ ایمان ہوئے اس گلتے جڑا میں کرن لگا وہ ہتھانو چاہ کے آکھے گا سبحان اللہ کہ صدقہ کھانے بل بل صدقہ کھانے حسنین دینانے دا صدقہ کھانے حسنین دینانے دا کوئی سرگیدہ تارا ہے کوئی سرگی کوئی سرگی کوئی سرگیدہ تارا ہے کملی والڑیا کملی والڑیا سانو تیرا سہارا جی کو نبی دا سہارا ہاتھ چاہتے آکے کملی والڑیا کملی والڑیا سانو تیرا سہارا کوئی گٹھ کے کھجور دیے لوکی چڑھدا چان ویکھے
سانو تانگ حضور دیے سانو تانگ حضور دیے سانو تانگ حضور دیے چما پیر تدے لب کھل ویسن جدا تو آسے میرے دل دی مادری کوٹھڑی دے در کھل ویسن جدا تو آسے جو گزری رات میں اجڑی دی دکھ بھول ویسن جدا تو آسے ناشاد میں کملی بھولی کو لگ مل ویسن جدا تو آسے مدینے والیا مدینے والیا بسے روزہ تیرا مدینے والیا مدینے والیا بسے روزہ تیرا نہیں تیرے جیا کوئی جہان تے مدینے والیا مدینے والیا بسے روزہ تیرا نہیں تیرے جیا کوئی جہان تے خدا دے جانیاں اچھی آنکھو سبحان اللہ خدا دے جانیاں محمد مصطفیٰ خدا دے جانیاں محمد مصطفیٰ نہیں تیرے جیا کوئی جہان تے مدینے والیا ظفر بھائی چاہت مووی ساؤنڈ اچھی آنکھو سبحان اللہ بڑی محبت والی شخصیت دائی حلیمہ تے ویکھو کیڑا کرم کمایا ککھاں دی کلی سی پاویں انہوں عرش بنایا کیتے انج دے کارم سادہ رکھیا بھرم کیتے انج دے کارم سادہ رکھیا بھرم میرے شاہ امم کبے پیسہ دیا کبے پیسہ دیا او لجا والیا کبے پیسہ دیا او لجا والیا نہیں تیرے جیا کوئی جہان تے مدینے والیا سارے زمانے دے کاری او تو ہو گئے حیرانے نوک نیزہ تے ہے پڑیا سید انجدہ قربانے کیتے بچڑے کوہاں حسین نال پیار
پیارے ذرا اچھی آکھے سبحان اللہ کیتے بچڑے کوہا کیتی اجدی سخا کیتے بچڑے کوہا کیتی اجدی سخا لیا دین بچا تو ناز مصطفیٰ اعزاز مرتضیٰ تو ناز مصطفیٰ اعزاز مرتضیٰ نہیں تیرے جیا کوئی جہان تے مدینے والے پجوے دے حال مدینے وچ مسکین غریب فقیر دی وکھری بھال مدینے وچ لگدا تو سرائکی سمجھ نہیں آتی جن سرائکی سمجھ آنی اچھی آنکھیں سبحان اللہ یہ پنجابی سرائکی کیا گال ہے اچھی آنکھیں سبحان اللہ کونین دے ہر کونے دا پجوے دے حال مدینے وچ مسکین غریب فقیر دی وکھری بھال مدینے وچ اسا در در تھکڑے کیوں کھاؤں ساڈا ہے لجپال مدینے وچ جدی ظفر کتھائی نا گال بنے ہوندی بن دیے گال مدینے وچ ول کیوں نہ آکھ مدینے والیا بسے روزہ تیرا مدینے والیا بسے روزہ تیرا نہیں تیرے جیا کوئی جہان تے مدینے والیا شہر مدینہ دے دیکھو وکھو وکھنے نظارے بھول نہیں ہو سکتے کبھی بھی اوتھے دن جو گزارے سی او ایسی گاڑی لائی ہنجواں جھڑی ہوئی رحمت بڑی کبھی ہر کوئی پیا بھامے کوئی بادشاہ کبھی ہر کوئی پیا بھامے کوئی بادشاہ نہیں تیرے جیا کوئی جہان تے مدینے والیا مدینے والیا انگلیوں چشمے چلاون لئی آیا زہرا دا بابا انگلیوں چشمے چلاون لئی آیا زہرا دا بابا
سڑیاں کھجورا سڑیاں کھجورا اگاون لئی آیا زہرا دا بابا زہرا دا بابا بولو زہرا دا بابا دور سبھے مجبوریاں ہو سر دور سبھے مجبوریاں ہو سر جس ویلے منظوریاں ہو سر او جس ویلے منظوریاں ہو سر سب دیاں لاجا نباون لئی آیا زہرا دا بابا سب دیاں لاجا نباون لئی آیا زہرا دا بابا جھولی میری ظفر بھائی یہ میرے پسندیدہ شعر نے دو میرے پسندیدہ شعر سماعت کرو جنہوں سمجھ آوے وہ آکھے سبحان اللہ جھولی میری او چس نہیں کی تھی جھولی میری چس نہیں کی تھی پر ونڈن والے بس نہیں کی تھی ونڈن والے بس نہیں کی تھی صد صد کے غیرہ صد صد کے غیرہ غیرہ صد صد کے غیرہ پاون لئی آیا زہرا دا بابا غیرہ پاون لئی آیا زہرا دا بابا بڑے مجھے بیٹھے ذرا مسکرا کے کوئی سبحان اللہ اور دوسرا شعر حضور جڑا میرا بڑا پسند ہے انشاءاللہ سارے عاشقاں دی پسندیدہ یہ شعر ہے سماعت کرو جیڑا ہر دے جیڑا ہر دے او دل دا چین جیڑا ہر دے دل دا چین اس لجپال دا نام حسین جیڑا ہر دے او دل دا چین اس لجپال دا نام حسین سید نو موڑھا تے چاون لئی آیا زہرا دا بابا سید نو موڑھا تے چاون لئی آیا زہرا دا بابا سید نو موڑھا تے چاون لئی آیا زہرا دا بابا جیڑا ہر دے دل دا چین جیڑا ہر دے دل دا چین اس لجپال دا نام حسین اس لجپال دا نام حسین جنہ دے دلہ دا چین حسین ہاتھ چاہتے یا کن سبحان اللہ جیڑا ہر دے جیڑا ہر دے دل دا چین اس لجپال دا نام حسین سید نو موڑھا تے جاون لئی آیا زہرا دا بابا سید نو موڑھا تے جاون لئی آیا زہرا دا بابا فریدی تیری رنگ چھڑیا سرکار دیناتے رنگ چھڑیا سرکار دیناتے
मंदियानो सीने सीने मंदियानो सीने सीने मंदियानो सीने सीने मंदियानो सीने लावण लई आया ज़हरा दा बाबा मंदियानो सीने लावण लई आया ज़हरा दा बाबा मंदियानो सीने लावण लई आया ज़हरा दा बाबा सड़िया खुजरा उगावण लई आया ज़हरा दा बाबा दिल दी गल दसावना हुजूर जान दिल جاندہ یقینے دل دی گل سرکار جان دے ایویں نہیں ذرا مسکرا کے ذرا ہاں ذرا خوش ہو کے ہتھاں نو بلند کر کے آکھو دل دی گل دساونا حضور جان دے چندر نو لہاونا حضور جان دے چندر نو لہاونا حضور جان دے چندر نو لہاونا حضور جان دے دل دی گل دساونا حضور جان دے چندر نو لہاونا حضور جان دے چندر نو لہاونا حضور جان دے معجزات میرے سید بے مثال ہے سبحان اللہ معجزات میرے سید بے مثال ہے کم میرے نبی دے سارے با کمال ہے کم میرے نبی دے سارے با کمال ہے پتھرا تو الواونا حضور جان دے پتھرا تو الواونا حضور جان دے چندر نو لہاونا حضور جان دے چندر نو لہاونا حضور جان دے ہر پھسی جال وچ جب بول پئی حضور بندے نے پھڑ لیا ہر نیل سرکار دو تو گزر ہویا توجہ کریں یہ میں حدیث بیان کر رہے ہیں اتھوں گزر ہویا تو ہرنی نے سرکار نو صدا دیتی سرکار سب دیا زبانہ جان دینے تے عرض کی تو یا رسول اللہ اس شکاری نے میں نو پھڑیا ہے میرے بچے میرے بک بکھے میں بچے چھوڑ کے آئی سان انہیں میں نو پھاڑ لیا ہے تسی مہربانی کرو میں نو ایدے کو اجازت لے دیو چھڑوا دیو میں بچہ نو دودھ پلا کے آ جا سکتا ہاں جنہیں سمجھ آوے وہ آکھے سبحان اللہ سرکار نے شکاری نو آکھے اے دی ضمانت تے میں کھڑا انہیں چھوڑ دے کہو نا سبحان اللہ وہ شخص حیران ہویا یا رسول اللہ کدی جانور واپس بلے حضور فرمائے دی ضمانت جدو تکر اے نہیں آن دی میں تھے کھڑا انہیں چھاڑ دیتا وہ ہرنی گئی کوئی دیر بعد واپس دوڑی دوڑی آ رہی ہے نال بچے بھی لے کے آ رہے اور عرض کر دی یا رسول اللہ میں بچے نے آکھے میں سرکار نو اتھے زامن کھڑی کر کے آئی ہاں تو تسی دودھ پیو تو میں جاواں تو بچے آکھا سا دودھ نہیں پیندے تو اسی بھی نال چلنے اچھی آکھو نا سبحان اللہ گج کے آکھو سبحان اللہ ہرنی پسی جال وچ تے بول پئی حضور میرے آقا میرے سایہ کر کرم ضرور میرے آقا میرے سایہ کر کرم ضرور حیوانہ نو چھڑواوڑا حضور جان دے حیوانہ نو چھڑواوڑا حضور جان دے چندر نو لہاوڑا حضور جان دے سرکار دا اختیار رکھو ہو دی پیسی مولا علی دی اثر جو قضا
ہو دی پئی سی مولا علی دی عصر جو قضا آپ نے اشارہ کر کے سجدتا والا آپ نے اشارہ کر کے سجدتا والا روندے نو ہساونا حضور جان دے روندے نو ہساونا حضور جان دے چاندر نو لاونا حضور جان دے چاندر نو لاونا حضور جان دے اور آخر دے وچ منقبت تو پہلے ایک کلام تے پھر ایک تو منقبت اجازت کل نبیاں دا شاہ آیا ہے کل نبیاں دا شاہ آیا ہے شکر جو ساہ وچ ساہ آیا ہے کل نبیاں دا مدت ترو دیا بیٹیاں مدت تو رو دیا بیٹیاں تے کرم دی کرن نگاہ آیا ہے کرم دی کرن نگاہ آیا ہے شکر جو ساوچ سایا کل نبیاں سرکار دی آمد دی ناتے اچھی آنکھو سبحان اللہ بھٹکے جو سن یا سن یارو نانو دسن لے حق دارا آیا ہے دسن لے حق دارا آیا ہے شکر جو ساوچ سایا ہے کل نبیاں دا کون آہدائے لال علی دا کون آہدائے لال علی دا کربل لے کے سپا آیا ہے کربل لے کے سپا آیا ہے شکر جو ساوچ سایا ہے کل نبیاں دا واہ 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 ماشاءاللہ کیا بات ہے سبحان اللہ چنگا لگ دے سونا لگ دے پیارا لگ دے علی والا چنگا لگ دے سونا لگ دے پیارا لگ دے علی والا چنگا لگ دے علی والا سونا لگ دے علی والا چنگا لگ دے علی والا سونا لگ دے علی والا کسے بھی میدان وچوں آ سن لے سن لے سن لے نہیں بھج دے علی والا چنگا لگ دے علی والا مار کے بودلا سائیں جس دم
ہاڈیاں دے وچ پایا مولا علی مولا علی مولا مولا علی مولا مار کے بدلا سائیں جس دم ہاڈیاں دے وچ پایا تیور بدل لال سخی دے جوش شباز نوایا بود لکھتے ہیں تو ہن آجا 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 تک سد دے علی والا چنگا لگ دے علی والا چنگا لگ دے علی والا سونا لگ دے علی والا انج دی جرت کیتی سید وچ تاریخ دے چھا گئی علی مولا مولا علی مولا علی مولا مولا علی مولا انج دی جرت کیتی سید وچ تاریخ دے چھا گئی بدیاں دے وچ ایک بندے دی انج دی شامت آ گئی نعرہ مار کے حیدر دسیا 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 انج گج دے علی والا چنگا لگ دے علی والا یا علی کیا بات ہے شیر سنو حسین دی شان دا شیر اچھی آنکھو سبحان میں حلال علی دا پیارا میرا نانا کملی والا علی مولا مولا علی مولا علی مولا مولا علی مولا میں حلال علی دا پیارا میرا نانا کملی والا حسن عباس ویر نے میرے میں ہاں کرم والا چڑھ کے موڈھیا دے حسین بولے نانا انج سجدہ علی والا انج سجدہ علی والا انج سجدہ علی والا چنگا لگ دے علی والا چنگا لگ دے علی والا سونا لگ دے علی والا سبحان اللہ ان تھوڑ نہ کوئی رب دے وے جڑا ورد پکاوے علی علی ذکر کرنا عبادت ہے اونچی آنکھوں سبحان اللہ ان تھوڑ نہ کوئی رب دے وے ان تھوڑ نہ کوئی رب دے وے جڑا ورد پکاوے علی علی جڑا ورد پکاوے علی علی ہر مشکل دے طوفانات ہر مشکل دے طوفانات سانو آن بچاوے علی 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 انہوں تھوڑ نہ کوئی رب دے وے جڑا ورد پکاوے علی علی جڑا ورد پکاوے علی علی ان پاک رسول ان پاک رسول دا ویرا کو انہوں ہر سنی دا پیرا کو ٹھنڈ پہ دیئے سڑ دے سینے وچ ٹھنڈ پہ دیئے سڑ دے سینے وچ جد نعرہ لاوے علی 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 انہوں تھوڑ نہ کوئی رب دے وے جڑا ورد پکاوے علی علی جڑا ورد پکاوے علی علی
اچھی آنکھوں سبحان اللہ سبحان اللہ در ٹوٹ گیا سی در ٹوٹ گیا سی او دو خبردار جد نعرہ وجیا ہے دردار او دی کنڈ نہیں کوئی لا سکتا او دی کنڈ نہیں کوئی لا سکتا جڑا نعرہ لاوے علی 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 انو تھوڑ نہ کوئی رب دے وے جڑا ورد پکاوے علی علی نعرہ حیدری دوستو خوبصورت نوکری ثنا خان رسول اندلی بے گلستان ریاض رسول جناب عزت مآب الحاج محمد فاروق میروی صاحب خوبصورت انداز وچ نوکری پیش کر کے تواڈے ساڈے قلوب و اذان متر فرما رہے ہیں کائنات دا خالق صاحب دی حاضری قبول فرماوے بس ایک اعلان سماعت فرماؤ اعلان تو بعد بلا تاخیر مگلے مہمان ثنا خان نو دعوت دیون لگا انشاءاللہ 27 اکتوبر روز اتوار بعد نماز عشاء چک نمبر 3114L نڑیاں والا تھانہ شاہ کوٹ ضلع ساہیوال دے اندر عظیم الشان محفل میلاد مصطفیٰ و تاجدار ختم نبوت کانفرنس منعقد ہو رہی ہے جس کے اندر خصوصی خطاب مقرر شعلہ بیان خطیب پاکستان خطیب اہل سنت حضرت علامہ جناب مفتی خان محمد قادری صاحب اور تلاوت کلام رحمان قاری القرہ جناب قاری منیر احمد نعیمی صاحب اور انہاں دے نال نقابت فریض عظیم نقطہ دان نقیب عزت مآب جناب بھائی کامران فاروق صاحب اور انشاءاللہ ثنا خان رسول عزت مآب جناب بھائی فخر عباس تابعی صاحب ثنا خان رسول جناب محمد فاروق میروی صاحب جناب محمد ریحان روفی صاحب اور عزت مآب جناب طیب طاہر سیالوی صاحب آف جنگ اور انشاءاللہ ایک عدد عمرے دا بھی اعلان ہے 10 مدنی انعامات بھی ہیں تمامی اب آپ تشریف لے جاؤ ثواب دارین حاصل کر سو بلا تاخیر میری لسٹ دے اگلے مہمان ثنا خان واجب الاحترام عزت مآب ثنا خان رسول جناب بھائی محمد آصف چشتی صاحب آف جنگ میں آپ نے گزارش کر رہے ہیں خوبصورت انداز نوکری پیش کر کے تواڈے ساڈے قلوب و اذان متر کر سن ثنا خان رسول اندلی بے گلستان ریاض رسول جناب بھائی محمد آصف چشتی صاحب آف جنگ